السلام علیکم، ست سری اکال، شفقت اعوان تہاڈی خدمت چ اک نویں ویڈیو نال حاضر۔ میں اج اک تہانوں نا نظم پنجابی دی سناواں گا۔ اوہ شاعر نیں تجمل کلیم۔ تجمل کلیم صاحب پنجابی تے اردو دے بڑے مشہور تے جوان شاعر نیں۔ اج کل اوہناں دی طبیعت ٹھیک نہیں، صحت ٹھیک نہیں ہیگی، تے اوہ میں تہانوں اوہناں دی اک نظم لکھی ہوئی سناواں گا۔ تے ایہہ کیہڑے نیں؟ تجمل کلیم صاحب لہندے پنجاب دے اک چھوٹے جیہے شہر چونیاں، جیہدا ضلع قصور ہیگا، اوتھے دے رہنے والے ہیگے۔ تے بہت ہی پیارے، بہت پیاری آواز ایہناں دی، اپنی آواز وی ہے۔ کدوں نظم یا شاعری سناندے نیں نا اپنیاں لکھیاں ہوئیاں، تے بہت پیاری آواز ایہناں دی، بہت پیارے انداز دے نال ایہہ سناندے نیں۔ تے میں اک ایہناں دی لکھی ہوئی کیہڑی نظم میری نظر توں گزری ہیگی، تے میں ایہہ تہانوں کیہڑا نا جی، میں پڑھ کے کہواں گا، کیونکہ میرے کوئی اینا اوہ شاعراں طرح کوئی ہور نہیں ہیگا انداز۔ تے امید ہیگی کہ تہانوں کیہڑا نا جی پسند آئے گی میری کوشش کیہڑی ہیگی۔ اوہ کی کہندے نیں جی، تجمل کلیم صاحب کہندے نیں، اکھ کھولی تے دکھاں دے جال ویکھے، اکھ کھولی تے دکھاں دے جال ویکھے، اتوں ہنڈھدے جندڑی نال ویکھے، اتوں ہنڈھدے جندڑی نال ویکھے۔ اک دن سی ہجر دا سال ورگا، اک دن سی ہجر دا سال ورگا، اسیں دن نہیں سالاں دے سال ویکھے، اسیں دن نہیں سالاں دے سال ویکھے۔ توں کیڑے دے رزق دی سوچ ربا۔ کیا بات ہے جی۔ تجمل کلیم صاحب کہندے، توں کیڑے دے رزق دی سوچ ربا، اسیں بھکھ توں وکدے بال ویکھے، اسیں بھکھ توں وکدے بال ویکھے۔ توں کیڑے دے رزق دی سوچ ربا، اسیں بھکھ توں وکدے بال ویکھے۔ اسیں ویکھیا لہو دا رنگ چٹا، اسیں ویکھیا لہو دا رنگ چٹا، اسیں پھل کپاہواں دے لال ویکھے، اسیں پھل کپاہواں دے لال ویکھے۔ میں نچیا جگ دے سکھ پاروں، میں نچیا جگ دے سکھ پاروں، سد بلھے نوں میری دھمال ویکھے، سد بلھے نوں میری دھمال ویکھے۔ کیا بات ہے جی، بہت پیارا لکھیا ہیگا۔